پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ مسلسل فوجی معاشرے سن کشمیریاں دی ذہنی صحت کو بری طرح متاثر کیتا ہے۔ کئی سالاں تے جاری تنازع کشمیر سن کشمیریاں کو جسمانی اور ذہنی طور دے اوتے بہت زیادہ نقصان پہنچایا۔ مقبوضہ کشمیر وچ وحشیانہ بھارتی فوج کشی دی وجہ تے نفسیاتی امراض دی علامات وچ بڑے پیمانے دے اوتے واضح ہویا ہے، جس دا زیادہ تر شکار کشمیری خواتین ہیں۔ جدھر 5 اگست 2019 وچ بھارتیہ جنتا پارٹی دی ہندوتوا بھارتی حکومت دی طرف تے جموں کشمیر دی خصوصی حیثیت دی منسوخی دے بعد تے بھارتی فوجی، پیراملٹری فورسز اور پولیس اہلکاراں دی طرف تے انسانی حقوق دی خلاف ورزیاں وچ خطرناک حد تک واضح ہویا ہے، ادھر ہی ڈپریشن، اضطراب اور نفسیاتی امراض دے واقعات وچ بھی خطرناک حد تک واضح ہویا ہے۔ ایک مطالعے دے مطابق مقبوضہ کشمیر دی بالغ آبادی دا 45% حصہ کسی نہ کسی قسم دی ذہنی پریشانی دا شکار ہیں۔ کشمیری ماہرین صحت دا آخنا ہے کہ سڑکاں اور گلی کوچاں دے وچ بھارتی فوجیاں دی مسلسل موجودگی اور بڑے پیمانے دے اوتے گرفتاریاں سن کشمیریاں دی بے چینی وچ واضح کیتا ہے۔ کشمیری اپنے پیاریاں دے بغیر زندگی گزارنے دے اوتے مجبور ہیں۔ کشمیریاں دی اکثریت جڑی پائلٹ دا شکار ہیں، ہن ڈپریشن اور گھبراہٹ تے امراض وچ بھی مبتلا ہو گئے ہیں، کیونکہ انہاں کو اپنا مستقبل جڑا ہے وہ تاریک نظر آ رہا ہے۔ کشمیری فوجی معاشرے دی وجہ تے ذہنی دباؤ اور صحت تے چیلنجاں تے نبرد آزما ہیں۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر وچ عام شہریاں ادھر تک کہ بچہ اور خواتین کو بھی نہیں بخش دی اور انہاں کو خوف اور دہشت دا نشانہ بنایا جاندا ہے۔ بھارتی فوجی معاشرے اور تلاشی دی پرتشدد کاروائیاں دے وچکار کمسن بچیاں کو بھی نشانہ بنایا جاندا ہے اور وہ اپنی اکھاں دے سامنے اپنے پیاراں کو قتل ہوندے دیکھدے ہیں، جس دی خوفناک یاداں عمر پر انہاں دے ذہناں وچ رہندی ہے۔ مقبوضہ علاقے وچ بدتے ہوئے ذہنی مسائل صحت تے بڑے بحران دا باعث بن سکتے ہیں۔ کشمیری دماغی صحت دی صورتحال دے بدترین دور تھی گزر رہے ہیں۔ کشمیریوں دے جسمانی اور ذہنی درد کو کٹ کرنے دا ایک ہی طریقہ ایک تنازع کشمیر دا منصفانہ حل تلاش کیتا جائے۔ عالمی ادارہ صحت کو مقبوضہ علاقے وچ بھارتی فوج کشی اور مظالم دی وجہ تھی پیدا ہونے والے ذہنی امراض دا بھی نوٹس کرنا چاہیے۔